آمینہ دے لال علیہ السلام نو بیت اللہ تو بیت المقدس تک میرے مالک نے پہنچایا. ہن بیت المقدس تو پہلے آسمان دجے تیجے چوتھے پنجویں چھویں ستویں تے اگے سدرۃ المنتہا. جیڑی گل میں عرض کرنا چاہنا اے او خوبی ہے جیڑی کسے ہور نبی نو لبی. اے او خوبی ہے میرے مصطفیٰ دے. اللہ ذوالجلال نے صرف آمنہ دے لال نو آسمانہ تے بلایا بلکہ سدرۃ المنتہا تک پہنچایا. اور کوئی نبی اس مرتبے تے نہیں پہنچ سکیا. ہے عظمتاں والے شاناں والے نے پر میرے پاک پیغمبر علیہ السلام نو عرش والے نے سدرۃ المنتہا تک پہنچایا. سونیو گیا کنج فرمایا ستے رہن صدیق فاروق ہوری. ستے رہن صدیق فاروق ہوری. تو فلکاں تے آ جا چپ کر کے. ستے رہن صدیق فاروق ہوری. تو فلکاں تے آ جا چپ کر کے. براق تے چڑھ کے لیل اسرا. براق تے چڑھ کے لیل اسرا. اقصا نو سجا جا چپ کر کے. سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا. اقصا دے وچ نی نشان کئی. اقصا دے وچ نی سبحان اللہ. اینا لفظاں دا ترجمہ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. اگے کیے الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا. تسی ہن اندازہ کرو کہ بیت اللہ تو بیت المقدس سفر چلو سوا مہینے دا 2 مہینے دا 2.5 مہینے دا. بیت المقدس تو آسمانہ دا سفر زمین تو لگ کے پہلے آسمان تک دا جیڑا سفر ہے خلا ہے 500 سال دا. پھر پہلے آسمان دی موٹائی 500 سال دا سفر ہے. پھر دوسرے آسمان تک 500 سال دا سفر. پھر او دی موٹائی 500 سال دا سفر. اینا لمبا سفر تے میرے نبی گئے نے کنیاں سال لیلن راتو رات. لیلن راتو رات. میں قربان جاواں اللہ ذوالجلال دا قرآن جو کہہ رہا فرمایا اقصا دے لنریہ من آیاتنا. اقصا دے وچ نی نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی. اقصا دے وچ نی نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی. تے سونیا اکھاں چک چک ویندے نی. اکھاں چک چک ویندے نی. سارے نبی 2 رکعتاں پڑھا جا چپ کر کے. اکھاں چک چک ویندے نی. سارے نبی 2 رکعتاں پڑھا جا چپ کر کے. محمد حنیف ربانی صاحب. قاری محمد حنیف ربانی صاحب. نعرہ تکبیر.
تکبیر تے سونیو اینا لمبا پینڈا کر کے آئیو کتھے مکہ کتھے شام بیت المقدس اور کتھے سدرۃ المنتہا ایڈا لمبا سفر کر کے تشریف لے آئے ہو تے آئے بھی وڈے کارو سبحان اللہ آئے بھی وڈے کر جے تے ہن خالی جانا مناسب نہیں ساڑھے والوں کو جو لے جاؤ کی لے جا تحفہ پاک نمازاں دا لے جا تحفہ پاک نمازاں دا وال سکھ جا عجز نیازاں دا لے جا تحفہ پاک 50 نمازاں رب نے دیتیاں کنیاں ہن تے 50 دا نا لیا ڈر لگدا 50 نمازاں رب نے عطا فرمائیاں تے اللہ بھلا کرے موسیٰ علیہ السلام دا جڑے ویلے نال ملاقات ہو گئی جنہ دی نبی علیہ السلام نہ ملاقات ہوئی تے فرمان لگے حضرت وڈے گھروں تشریف لے آ رہے ہو تے سناؤ کچھ لبا بھی جے فرمایا بڑا کچھ رب نے عطا فرمایا تے نال 50 نمازاں بھی رب نے عطا فرمایا تے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے تے حضرت تسی 50 دیاں 50 ہی لے کے ٹور چلے ہو تے پڑھنیاں کنے دے میں ہنڈا کے آیا اینا پڑھنیاں پکے رہا دے تھے اینا نہیں جے پڑھنیاں فرمایا جاؤ اللہ نو جا کے آکھو کہ پار تھوڑا جا حولا کر دیں حضور 1 دفعہ 2 دفعہ تشریف لے گیا 50 دیاں رہ گئیاں 5 پٹو نے کیا سی کسے دورے یا اللہ 50 ہی رہیں دیاں کم از کم مولوی تے اسے تیانے لگے رہیں دے 50 دیاں 5 رہ گئیاں تے موسیٰ علیہ السلام فرماندے نے کنیاں کو بچیاں نے فرمایا ہون تے 5 رہ گئیاں نے تے موسیٰ علیہ السلام فرماندے نے اوکھیاں سوکھیاں 1 پھیرا ہور لا دیو تے رحمان دا پیغام کی آیا لا تبدیل لکلمات اللہ لا تبدیل لکلمات اللہ سونیا ساڑے کلمے بدلیا نہیں کر دے ساڑی گال تبدیل نہیں ہویا کر دے امت واسطے میرا پیغام لے جاؤ سچے دل نال دیاڑی دیاں 5 پڑھ لیا جے میں ثواب پھر بھی 50 دا ہی عطا کرانگا لے جا تحفہ پاک نمازاں دا وال سکھ جا عجز نیازاں دا میرے ملک تے حوراں سکھ دینی میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے ہاں کیڑی شکل ہاں تھوڑی او پھر انشاءاللہ آیا گل ہن کر چھڑی ماشاءاللہ ڈوگر صاحب خطیب آدمی نا نکتے لب دینے آندے نے وہ شکل ہے کیڑی ہے میں صدقے سونا مکھڑا شکل جنوں فرشتے ترسنڈ ہے ہائے قربان جاواں میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا من ہریا ہو جائے سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے میں چند کہاں انصاف نہیں میں چند کہاں انصاف نہیں
چاند دا تے چہرہ ہی صاف نہیں چاند آپ بھکھائے دید دا پج کر کے آندا عید دا ایتھے یوسفاں دی وار نہیں کوئی اچھی لیندہ سا نہیں جہاں پوچھ لے حبشی بلال نو جن نے ڈٹائی میرے لال نو شان مصطفیٰ حسن مصطفیٰ جمال مصطفیٰ شجاعت مصطفیٰ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی اور کنوں ویکھن لئی فرشتے ترسن ڈا نے ایک دن جابر گھروں نکل پیا رضی اللہ تعالی عنہ ہن گل آئی ہے تے نوٹ فرما لو جابر نکلے آسمان تے 14ویں رات دا چن چمکدا اے پیا تے جابر ویکھن ڈا نے تے دل چ سوچن ڈا نے یا اللہ ایڈا سونا تے اے دے نالوں بھی سونا کسے نو بنایا ہی تے قدم اٹھ پہ مسجد نبوی وال قدم اٹھ گئے مسجد نبوی وال تے آمینہ دے لال علیہ السلام سہنے مسجد دے اندر آپ لیٹے نے محوے استراحت نے سرخ رنگ دی چادر انج میرے پیغمبر نے اپنے اوپر اوڑیے چہرہ محبوب دا ننگائے تے جابر دے بڑھ دے قدم مصطفیٰ دے لاگے جا کے ٹھہر گئے تے جابر ویکھن لگ پیا کدی آسمان تے 14ویں رات دا چن ویندا ہے کدی زمین تے عبداللہ دا چن ویندا ہے کدی آسمان دا چمک دا چن ویندا ہے کدی زمین تے آمینہ دا در یتیم ویندا ہے اے جابر سناؤ پھر کس نتیجے تے پہنچے ہو فرماندے نے مینوں انج لگدا جویں آسمان دے چان نو بھی حسن ملیا تے محبوب دے چہرے تو ملیا ہے روایت کرندہ ہے جابر سہارا روایت کرندہ ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا صلی اللہ اور کہہ دیو صلی اللہ روایت کرندہ ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارہ چنو 14ویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدم دے سے آیا خدا دی قسم چن مدم دے سے آیا محمد دا چہرہ سونا نظری آیا اچھا اجے امی محبت آل بھی جانا امی محبت دور ہے ہاں جی غور فرمایا جی پہلا پروگرام ماشاءاللہ جی پہلا ماشاءاللہ دعا فرماؤ اللہ انہوں ہمیشہ ہی اس مسجد نو پریاں رکھے میری اعلان تر اگلے سال انشاءاللہ میں آماں گا انشاءاللہ جیوندے رہتے اسے کم لئیاں آسا اور کی کرنا نوے پنڈ بھی آماں گا انشاءاللہ جتھے آنکھو گے ساری عمر ہی گزر گئی ہے بہت ہی گزر گئی ہے تھوڑی رہ گئی ہے پتہ نہیں کنی رہ گئی ہے تے ہے جو ایسے واسطے ہی ہیں اللہ دے فضل و رحمتنا اللہ سانو سارے آنو اپنے دین واسطے قبول بھی فرما لے تے پسند بھی فرما لے تے بس بانی صاحب نے کہو کہ پونے 10 تک تقریر میں ہونا پسروری صاحب نے کئی ٹائم چکے ہوں گے ہاں جی غور فرمانا توجہ میرے ور رکھو یہ ہمیں تو انہوں ڈرانڈ ہے نا میں انشاءاللہ چھیتی تو اڈی جان چھڑ دے ہاں جی غور فرمانا ذرا تکبیر نعرہ تکبیر مسلک اہل حدیث مسلک اہل حدیث بس ایک دعا فرماؤ اللہ مردیاں کلمہ نصیب فرما
کیڑے ویلے خطیب پاکستان یاد آ گیا اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ جدوں آخری آوے سا اللہ آمین تے کہہ دے جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی تو نبھا اللہ میری لگی تو ساڑی لگی تو نبھا اللہ سانو فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکوئی پھیرا ہے یہ تو نظر بچا کے ٹور چلیے ساڑا اگے سفر لمبے رائے پروانیوں قرآن دیو میں دا سری آماں میرے تے توڑے آقا جناب محمد کہہ دیو ذرا صلی اللہ علیہ وسلم روایت کرندہ ہے جاب آجو مولانا فقیر محمد صاحب تشریف لے روایت کرندہ ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا چنو چودویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدم دے سے آیا محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا